ہوئے گا میں محمد دی زیارت بھی نہیں کیتی ہوئے گی میں محمد دی ایمان لے کے آن گے میں محمد رب دی ایمان لے آن گے تو آڈے ہوتے تے میری اہل بیت ایمان لے کے آمن گے آؤ سنیوں تو جو فرمان دے جانا میں نبی دا دوجہ فرمان پڑھنا چاہ رہا ہوں امام الانبیاء دا فرمانے علی شان قال النبی صلی اللہ علیہ وسلم اس حدیث پاک تیرا بھی حضرت ابو امامہ نے فرمانے نے ان ابی امامہ رضی اللہ تعالی عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال توبہ لمرانی و توبہ 7 مرات لمن لم یارانی و آمن بھی میرے نبی دا فرمانی اے بھی حدیث پڑھو مشکات المشاہدی قدیمی کتب خانہ کراچی دی اصل متن والی چھپی ہوئی کتاب صفحے دا نمبر 584 فرقے دا پاسا کھبا حدیث موجود نہ ہوئے میں حاضر ہوں میرے نبی نے فرمایا اے سنیو حدیث توجہ نال سنیا جے رب کعبہ دی قسم میں والذی نفسی بیادی ہی مس رب دی قسم اٹھا کے اللہ جندہ قبضہ قدرت وچ میری جان میرے نبی دا فرمان سنو گے کلیجے نو ٹھنڈ پہ جائے گی ضرور علماء میرا ساتھ دیں گے میرے نبی نے فرمایا ابو امامہ فرمانے نے حضور دا دربار لگا ہوا ہے سرکارہ نے فرمایا توبہ لمرآنی اس بندے نو ایک مبارک ایک خوشخبری ہے یا رسول اللہ اے مازاغ دی قادل والے مدینے دے تاجدار فتوحا دے مکھڑے والے علم نشرہ دے سینے والے کنو مبارک پہ دے لے فرمایا توبہ لمرآنی اس بندے نو ایک مبارک ہے جن نے میں محمد دا دیدار کیتا ہے میں محمد عربی دی صحبت پائی ہے میں محمد دا چہرہ دیکھیا یاد رکھیا جے اے اسی بندے نو مبارک ہے جن نے ایمان دی حالت وچ میرے نبی دا دیدار کیتا ایمان دی حالت نال دنیا تو ٹر گیا تے صحابی رسول بھی انہوں آنے نے اج کئی لوگ جگہ جگہ تے سادے مسلمانانوں سادے مومنینانوں گمراہ پہ کر دینے نبی پاک دی ظاہری زمانے دیوں لے جڑے جناب منافقین انہاں نوں وی صحابی رسول کہہ کے انہاں نوں وی صحابی رسول دا لیبل لا کے انہاں تے تے اج لوکاں نوں گمراہ پہ کر دینے آندے نے دیکھو جی فلاں صحابی نے انج کیتا فلاں صحابی نے انج کیتا یاد رکھیا جے نہ منافق صحابی ہو سکتا ہے نہ صحابی منافق ہو سکتا ہے پڑھو جناب السیف المسلول علی من سب رسول اے جناب پشاور دی چھپی ہوئی کتاب اصل متن والی میرے کو موجود ہے میرے نبی دا فرمان ہے من سب نبی فقتلو ہو من سب اصحابی فضربو ہو فرمایا لوگوں سن لو جن نے بھی کسی نبی نو گالی کٹی فرمایا نو وڈ کے رکھ دو جن نے میرے کسی ایک صحابی دی بھی بے ادبی کی تھی میرے ایک صحابی نو بھی گالی کٹی فرمایا لمبیا پا کے چنگی ان دی نمبر پلیٹ کرو میرے نبی نے فرمایا چنگا کھولا کراو حضور نے فرمایا اس بندے نو کوڑے مارو فاجلی دو ہو پڑھو قاضی ایاز مالکی دی لکھی ہوئی کتاب الشفاء شریف اصل میرے کوئی برہودی چھپی ہوئی کتاب موجود ہے بالکل اینڈالی نامی فصل جتے صحابہ کے اہل بیدہ ذکر موجود ہے اوتھے حدیث موجود نام ہے میں حاضر ہوں میرے نبی نے فرمایا من سب اصحابی فاجلی دو ہو فاجلی دو ہو تمہاں طرح دے الفاظ نے سونے نبی نے فرمایا جڑا میرے کسے ایک صحابی نے گالی کٹے فرمایا چنگا ہم دا پھانڈا کراو حضور نے فرمایا چنگی نمبر پلیٹ کرو میرے نبی نے فرمایا چنگا لمحہ پا کے چنگیاں چپیڑا کسو حضور نے فرمایا فاجلی دو ہو ان کوڑے مارو زیادہ تو زیادہ سزا دو پوری دنیا دے ولی غوث کتب عبدال ایک شہر دیو جامن میرے نبی دا ایک صحابی جڑا ہے او جو دی مجھ صدقہ کر دے رب دی بارگاہ چ اسی جناب علی جبلے اوہ جنہ سونا بھی خرچ کر دئیے اللہ دی راہ وچ صدقہ کر دیئے ایک صحابی دی عظمت نو نہیں پہنچ سکتے ایک مٹھی پر اس جو دا مقابلہ نہیں کر سکتے بلیو یاد رکھے آجے صحابہ دی بڑی شان ہے نہ کہ صحابی منافق ہو سکتا ہے نہ منافق صحابی ہو سکتا ہے میرے نبی نے فرمایا توبہ لمرآنی اس بندے نو ایک
मुबारक है जिन्ने में मुहम्मद का दीदार कीता है वतूबा सब अमरातिल उस बंदे नू 7 मुबारकां ने जे सुनियो इत्थे ना बोले मैनू शहर अफजाबाद तक दुख रवेगा। इतनी वड्डी हदीस इतना सोना नबी दा सोना फरमान पिया सुनाना मेरे नबी ने फरमाया वतूबा सब अमरातिल उस बंदे नू 7 मुबारकां ने या रसूलल्लाह किन्नू 7 मुबारकां भेजण ले फरमाया लिमल्लम यारानी व आमना बिही जिन्ने में मुहम्मद नू वेख्या भी नहीं होएगा बंदा में मुहम्मद ते ईमान लेके आवेगा। तो शान